نبی خدا دے رسول جڑے آئے بالکل اس گل ہی نہیں آئے کہ دنیا تے کیسا گروہ خوشامدیاں دا چوڑی چکاں دا بنا دیا بے فرعون بھی آ کے حکومت کرے تے سلام کرنوں کتاراں بن کے کرے اے دلی نبی کدی نہیں آئے اے دین اسلام نوں یہو جڑا امن دا مطلب ہوندا نا وہ خبیث ہے نطفہ حرام ہے اسلام جڑا اور طاقت دا مطلب ہے کہ بالکل دنیا آزاد رہے غالب ہو کے رہے کافر حکومت کرنا اور خدا دا قانون مطلب ہے تو الماریاں جو بند رکھے تو تلاوت کر سے ڈو بمبر خدا دی کتاب جڑی ہوتے عمل کوئی نہیں کرتا بندے اپنی مرضی دے قانون چلاؤں دے تو اس ملک چ رہینا خدا دا دین قطع نہیں اجازت دینا بھی کتے ماڑے بن کے روز کمزور اے بھائی جڑا آندا بے امن تے سلامتی دا دین اپنے گھر رکھے یہو جہ امن سلامتی نہیں چاہیے امن سلامتی اسلام دی اپنی حکومت میں کروں گا دین میرا ہوگا بدماشی ہون نہیں دینی کافر اگر کافر مرنا چاہتا تو جنت دے نیڑے کر دوں گا انہوں زبردستی جنتی نہیں میں بنا سکتا میرے واسط ہوں تو بنا دینا اسلام آتا یہ بھی کوئی ڈر نہیں سی بھائی جے لوگوں زہر تو بچایا جا سکتا منشیات تو بچایا جا سکتا تو کفر تو بڑی گل ہے منشیات تو صرف جسم نوں تباہ کر دیا تو دوزخ جا رہا دھکے نہ بھی پھر کوئی پیالہ چھین لیا جائے کوئی ظلم نہیں یہ نہ کہو کہ دین چکرا نہیں تو فلانے نے قرآن شریف کے غلط معنی نہ کرو قرآن دا تلوار اٹھاؤ تو نہ لا دو یہاں دیاں چھڑاؤ انہوں بدماشی مگر اسلام ایسی شے نہیں جڑی میرے عزیزو دوستو کسی دے وچ واڑی جائے مجبوری ہے کہ اسی انہوں دھکے نہ کلمہ پڑھاواں گے وہ منافق ہو جاؤگا اس تو پڑھو وچ اتھوں اللہ نے روکیا کہ تسی اس گل نوں چھڈ دیو نہیں جنت وڑنا چاہندا نہ اینوں وڑو نہ مگر اینوں اے نہ رہن دیو کہ طاقت دے ہاتھ وچ اپنیاں بدماشیاں دنیا دی پھیلا لے شراباں عام کرے زنا دے چکلے ملکاں قائم کرے ورنہ اگر تسی اس بارے سستی کیتی اور آکھیا رواداری جیو اور جینے دو مر جاؤ گے جس طرح کوئی آدمی اپنا گھر صاف رکھے ہر قسم کے جراثیم کچل دے دوائیاں چھڑکے نال دے گھر دی فکر نہ کرے اور بھائی تیری دیواراں پھاند کے جراثیم آ جان پوری دنیا گلوبل ولیج ہے ہن من گئی ایک گھر ہے امریکہ بدماشی ہوگی جراثیم آ جانے علاج ہے پوری دنیا کھولو اور یہاں بدماشاں دے ہاتھ تلوار اور اسلحہ چھین اینوں کہو تھلے ہو جا حتی یوت الجزیہ نہیں یاد امام سے اے گل کرنا کراں کتھے جدوں کہ علماء کہن لگے کافراں دی حکومت دی اطاعت کرو یہ مطلب رسول اس گل ہی آتے ہیں کہ تسبیاں پھیرن والا گروہ پیدا کر دے فرعون آ جائے تو سلام کرنوں کھڑے ہون نمرود اے دین خدا دے دین نوں تباہ لاؤندے دین اتھوں گریبان پھڑن دا حکم دیندا یہو جہے حرام دادے نوں اتھوں پڑھو تخت تو لا دے مگر میں